بسم الله الرحمن الرحيم. هون میں بلا تمہید خطا واسطے دعوت دیاں گا اپنے استاد محترم محترم جناب حضرت مولانا سید زین العابدین شاہ صاحب نو کہ وہ میک تے تشریف لیان اور مخصوص انداز دے نال خطاب فرمان انہاں دی تشریف آمن تو پہلے نعرہ ہونا چاہیے دا نعرے تکبیر نعرے تکبیر مسلک حق علی حدیث استاد محترم سید زین العابدین شاہ صاحب استاد محترم سید زین العابدین شاہ صاحب الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ توکلت علی الحی الذی لا یموت ابدا واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما
قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم كل مولود يولد على الفطرة فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم محترم معزز سامعین حضرات اج دا اے پروگرام جو کہ ایک بچے دی پیدائش دی خوشی اندر منعقد کیتا گیا ہے دعا فرماؤ اللہ اس بچے نو ماپیاں واسطے اکھاں دی ٹھنڈک بنا دے اللہ اس بچے نو اپنے دین دا عالم اور خادم بنا لے اللہ اس بچے نو پورے خاندان واسطے اکھاں دی ٹھنڈک دل دا سرور اور نظر دا نور بنا دے بھائیو ساتھیو بزرگو ماؤں بہنوں خوش قسمت و لوگ جنہاں دا تعلق جنہاں دا واسطہ جنہاں دے خیالات اور جنہاں دی کوشش اور کاوش ہوندی ہے کہ ساڈا بچہ حافظ قرآن بن جائے عالم دین بن جائے ایسے خوش قسمت لوگ جنہاں دیاں مراداں اللہ پوریاں فرما دیندے نے اور میری دعا ہے کہ اللہ ساڈے سارے بچیاں نو اپنے قرآن دا حافظ دین دا عالم مبلغ بنا دے آمین کہہ دیو اللہ دے گھر اندر تشریف لے آئے ہو اللہ بڑا عظیم ہے اللہ سب کچھ عطا کرنے والا ہے اللہ دی بارگاہ وچ زن اچھا رکھو کہ اللہ اے جڑیاں چند کڑیاں بیٹھنا ہے اسی تیری رضا واسطے بیٹھنا ہے اور اللہ جنیاں اسی دعاواں التجاواں کریے ساڈیاں چولیاں بھرپور فرما دے یقینی بات ہے کہ تسا احباب نال اس موقع تے مل کے ایک دلی خوشی اور مسرت محسوس ہو رہی ہے کہ وہی گاؤں اور وہی پنڈ جتے ساڈا بچپنا گزریا لڑکپن گزریا ہر حال ہر خد و خال گزریا اور ایسے بچے جڑے ساڈے بچے سن دے ماشاءاللہ آج اونا دے بچے بھی حافظ قرآن بن گئے بڑی ہی خوشی ہوئی ہے اور اچانک ہی پتہ چلے ہے کہ بھائی سیف اللہ صاحب دا بیٹا ماشاءاللہ علی دعا فرماؤ اللہ اس بچے نو ماپیاں واسطے ذریعہ اجر و ثواب بنا دے پھر آمین کہو تو توں اینج لگدا جے میں کسے دے حق وچ آمین چنگی نہیں لگدی کھل کے آمین کہو چند کڑیاں جڑا بیٹھنا ہے دعائیاں کلمات کہندے جائیے ہو سکدا ہے اللہ دی بارگاہ دے اندر قبولیت دا وقت ہوئے میری تہاڈی نجات دا ذریعہ بن جائے دوستو ماشاءاللہ میرے گاؤں دے علماء شیخ وائز محترم جناب حاجی ابوبکر حسین صاحب تشریف فرما نے انہاں نال بھی بہت پیارا اور اچھا وقت گزریا بڑی محبت اور پیار والا اور تسی سارے ساتھی محبت اور پیار دا اظہار کردے ہو اللہ تعالی جزائے خیر عطا فرمائے میں پھر دعا کراں گا کہ یا اللہ جتنے بچے موجود نے اللہ انہاں دے دل اندر اپنے قرآن دا اپنے دین دا اسلام دا پیار پیدا فرما دے یقین کرو یقین کرو اے ماحول بہت پیارا ہے بہت اچھا ہے گرد و نواح دے اندر دیکھو اولاداں اتنیاں چوڑ ہو گئیاں نے اتنیاں بگڑ چکیاں نے دین اسلام دی سمجھ نہیں
بڑے بڑے جوان بچے پوچھو اللہ دا قرآن ناظرہ نہیں پڑھیا، ہتھ اندر موبائل ہے، ٹچ موبائل نے یورپی تہذیب دے رسیا نوجوان جنہاں نو اسلام دی سمجھ تک نہیں دی۔ اور میں اس سلسلے اندر محبت اور پیار نال گزارش کراں گا کہ میری ماں اور بہنوں تواڈے تے وی ایک بہت بڑا فریضہ لاگو ہے۔ ایک حدیث پاک سن لیجئے، میں چند الفاظ اولاد دی تربیت دے بارے اندر گزارش کراں گا کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، المرأۃ راعیۃ فی بیت زوجہا وہیہ مسئولۃ عنہا، عورت اپنے خامد دے گھر دی نگران اور نگہبان ہے، قیامت نو اللہ نے ان دے بارے اندر پوچھ لینا ہے۔ یہ سوال ہو جانا ہے کہ بی بی خامد تے باہر مزدوری کرن واسطے گیا چلا سی دور کسے شہر اندر، اولاد دی ذمہ داری تینوں سونپ گیا سی، کیا اولاد دی تربیت اچھی کیتی کہ نہ کیتی؟ اے اللہ نے پوچھ لینا۔ اس واسطے انبیاء علیہ الصلوۃ والسلام اللہ کولو اولاد منگدے رہے تے صالح اولاد منگدے رہے۔ ذرا توجہ کیجئے، چند گھڑیاں اللہ نے جو بیٹھنا نصیب کیتا نا، توجہ کیجئے، اللہ دے نبی رب کولو منگ کی رہنے؟ اولاد بڑا مٹھڑا میوہ ہے، دعا فرماؤ جنہ کول اولاد نہیں اللہ سب نو عطا فرما۔ پھر آمین کہہ دی۔ اللہ جڑیاں پیڑا بیٹیاں اولاد دی نعمت تو محروم نے، نیک تے صالح بیٹے عطا کر کے گودیاں آباد فرما دے۔ انبیاء منگدے رہے، رب ہب لی من الصالحین، اللہ مینوں نیک بیٹا عطا فرما۔ منگن والے کون نے؟ ابراہیم خلیل علیہ الصلات والسلام تے رب جلیل اعلان کی فرماندے نے، فبشرناہ بغلام حلیم، اسی اپنے پیغمبر نو ایک تحمل مزاج تے بردبار بیٹے دی خوشخبری عطا کیتی۔ اللہ نے امتحان بڑے لے، بڑے بے شمار امتحان، تے اللہ خود ہی فرما رہے نے کہ میرا ابراہیم ہر امتحان دے اندر کامیاب تے کامران۔ اج ابراہیم علیہ السلام امتحان لے رہے نے، ہویا کی ہے؟ ویکھیا خواب ہے کہ میں بیٹے نو ذبح کر رہا ہوں۔ ذرا توجہ کرنا، جنہ اطاعت اللہ دی کیتی، جنہ قربانیاں اللہ دی خاطر دتیاں، ابتلاواں تے ازمائشاں اپنے رب رحیم دی خاطر برداشت کیتیاں، اللہ پھر انہاں نوں اولاد بھی ایسی ہی وفادار عطا کردے نے۔ اج امتحان دا وقت آ گیا ہے، اللہ تو امتحان بڑے لے، اج میں بھی امتحان کرنا ہے۔ میرے ابراہیم کی امتحان کرنا چاہنا ہے؟ خواب اندر بیٹا ویکھیا میں ذبح کر رہا ہاں، چاہندے تے بغیر پوچھیو رب دے رستے اندر قربان کر دیں دے، لیکن نہیں، امتحان لے رہے نے۔ آندے نے، یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترا، میں تینوں ذبح کر رہا ہوں، میں خواب اندر ویکھے تیری کی رائے تے بیٹا جڑا اللہ نے کیا سی، فبشرنا ہو بغلام حلیم، او بھی کہہ رہے یا ابا تفعل ما تو عمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔
اے ابا جی جو تانوں اللہ دا حکم ہے کر گزرو مینوں تسی صبر کرن والیاں وچوں پاؤ گے او میرے ویرو اولاداں دے شکوے کرن والےو اولاداں دے متعلق گن والےو نالائق ہو گیا کدی اپنے گریبان اندر چانگ کے تے ویکھیا کرو اسی کنی کو اللہ دی عطا تے فرما برداری کرنے جاگ کنیاں کو محنت کرنے جاگ کنی کو اولاد دی تربیت سوالے کیتی ہے کنی کو اچھی تربیت کیتی ہے حضرت انبیاء علیہ الصلوۃ والسلام دی زندگی دا مطالعہ کردے جاؤ ایک نبی ہے اللہ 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 موت وقت قریب آ گیا اپنے بیٹیاں نو کول بلایا تے آندے کی بہنے اللہ دا قرآن سننا توجہ نال تے عمل اللہ دے پیغمبر اعلان کی کر رہے نے اپنے بچیاں نو کہہ کی رہے نے اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت یا بنی ما تعبدون من بعدی قالوا نعبد الهک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحد و نحن له مسلمون میرے پترو میں دنیا تو جا رہے ہاں میرے دسو کدی عبادت کرو گے تے سارے کہن لگے ابا جی اسی اون دی عبادت کران گے جن دی عبادت ساڈے باپ دادا کردے رہ ابراہیم اسماعیل اسحاق ایک ہی معبود و نحن لہ مسلمون اسی سارے اون دے فرما بردار دعا کرو اللہ سانو اپنے فرما بردار کر آو ذرا تربیت ہو رہی ہے ایک تاریخی واقعہ پیش کر کے اپنی ماوا بہنوں دی خدمت اندر گزارش کراں گا کہ جے رب نے ماں بنن دی توفیق عطا فرمائیے تے ایس قسم دیاں ماوا بن کے دکھاؤ محنت کرو اولاد تے دین سکھاؤ دین پڑھاؤ انشاءاللہ تسی قبر اندر ہوو گیاں بیٹا دین تے عمل کرتا ہوئے گا بیٹا نمازی ہوئے گا تسی قبر اندر ہوو گے اے تواڈے اندر بخشش دیاں دعاواں کرتا ہوئے گا اللہ تواڈے درجات بلند کرتا جائے ایک مجاہد ایندا نام ہے عبد الرحمن بن فروخ جان لگا جہاد تے 30,000 اشرفیاں اپنی بیوی نو دے کے تے کہن لگا اللہ والیے میں رب دے رستے اندر جہاد واسطے جا رہے ہاں میرے گھر امید بھی ہے اللہ بیٹا دے وے اندی تربیت سوالے کرنی ہے اینو دین دا علم سکھانا تے پڑھانا ہے تے اشرفیاں دھیان نہ رکھنیاں نے میں جا رہے ہاں پتہ نہیں کدوں واپس آواں آواں یا نہ آواں اے چلا گیا ہے گیا اللہ نے پچھوں بیٹا عطا کیتا ہے صدقے جاواں قربان جاواں نیک بیبیاں نیک بیٹیاں نیک بیویاں اپنی اولاد دی تربیت گنج کردیاں نے توجہ کرنا چند منٹ واسطے اپنی اولاد دی تربیت کیویں کردیاں نے اے چلا گیا بچہ جوان ہو گیا پڑھایا علم سکھایا علم دا عالم بنایا نبی دی حدیث دا محدث تے عالم تے فقیہ بنا دیتا اے واپس آیا تے 30 سال دے بعد واپس آیا 30 سال دے بعد واپس آیا جدو گیا سی نال سر دے وال سیاہ سن دے داڑی دے بال وی سیاہ سن دے واپس آیا
سر دے بال بھی سفید دھاڑی دے بال بھی سفید رات دی تاریکی اندر آیا گھوڑے تے سوارے اپنے گھر دا دروازہ کھڑکاندا فجر دا وقت ہو گیا اللہ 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 فجر دا ٹائم ہو گیا دروازہ کھڑکیا جوان بیٹا باہر نکلدا اے دروازہ کھولیا اے اندر داخل ہون لگدا او کہندا تو کون اے میرے گھر دے اندر داخل ہون والا او کہندا تو کون اے جوان میرے گھروں باہر نکلن والا او کہندا میں اس گھر دا مالک او کہندا میں اس گھر دا مالک بیٹے نو پتہ نہیں اے میرا باپ آیا کھڑا بیٹے نو باپ نو پتہ نہیں اے میرے سامنے بیٹا کھڑا اللہ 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 بحث ہوئی تکرار ہویا کہندا اے میرا گھر او کہندا میرا گھر اینی دیر نو اللہ والی نے آواز سنی قریب آئی توجہ کیتی غور کیتا آنڈی گوانڈی کٹے ہوئے کہن لگے گل کیے معاملہ کیے آندا میں اس گھر دا مالک ہاں او کہندا میں اس گھر دا مالک ہاں مینوں گھر وڑن نہیں دینا او کہندا مینوں جان نہیں دینا اے کون اے رات دی تاریکی اندر میرے گھروں نکلن والا اینی دیر نو اللہ والی قریب آئی آ کے کہندی اے صدقے جاواں قربان جاواں میرے سر تاج آ گئے نے میرے خامد آ گئے نے آؤ جی آیا نو اہلن و سہلن مرحبا اندر داخل کر دیے بیٹا نماز فجر پڑھان واسطے مسجد نبوی اندر چلا گیا اللہ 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 ذرا توجہ کرنا جڑی میں گل دسنی جانا وا بیوی نے پانی گرم کیتا ہے اپنے اس مجاہد خامد دے قدم دھوتے نے پیر دھوتے نے خدمت کیتی ہے کیونکہ سفر کر کے آیا سی نیک بیویاں اپنے خامداں دے نال اس طرح دا محبت تے پیار دا اظہار کیتا کردیاں نعرہ تکبیر جناب محترم مولانا محمد نواز چیمہ صاحب نعرہ تکبیر ماشاءاللہ ماشاءاللہ میرے پیارے بھائی محترم قابل صد احترام مناظر اسلام محمد نواز چیمہ صاحب جنہاں نو دیکھ دیا ہی سید خبیب شاہ صاحب رحمت اللہ علیہ دی یاد آگی دعا فرماؤ اللہ انہاں دی قبر نو منور فرما دے انہاں دے نال ہم سفر مل کے اکٹھے پروگرام اللہ اللہ وقت وقت دی بات دے بھائیو بہرحال توجہ کیجئے دعا فرماؤ اللہ تعالی محترم محمد نواز چیمہ صاحب انہاں دے علم و عمل اندر زندگی اندر برکت فرما دے میں عرض کر رہا خدمت کر رہی ہے اللہ والیاں اپنے خامداں دی ایویں خدمت کیتا کردیاں نے کردیاں کردیاں وہ پوچھدا اے اللہ والیے تینوں 30,000 اشرفیاں دے کے گیا سا کول موجود نے کہ نہیں کہن لگی بالکل محفوظ نے میں تانوں حساب دینی آ نماز فجر پڑھ لو گھر آیا جے ایک پائی پائی دا حساب دیاں گی اللہ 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 اے مسجد نبی اندر گیا نماز فجر تو فارغ ہوئے نے ویکھ دے کی نے کثیر تعداد دے اندر لوگ موجود نے اور اے جناب ایک اللہ والا خوبصورت نوجوان ممبر رسول تے بیٹھا ہویا کیا شان کیا عظمت ایسی شخصیتاں دی جنہاں نوں اللہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مصلی نصیب فرمان مصلی نصیب فرمان اے دوروں تک دا پیا ہے اینوں پتہ نہیں ہے کون نے اپنے نال والے ساتھی نوں پوچھدا ہے اے کون نوجوان نے جنہوں اللہ نے اتنی عظمتاں تے شانہ عطا کر چھڈیاں نے دسن والا دسدا اے امام ربیعہ نے عبد الرحمن فروخ دے بیٹے نے اللہ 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 واسی الفاظ سن لے دل دی کیفیت بدل گی اکھاں چ آنسو آ گئے خوشی دے نال آنسو آئے عبد الرحمن تو کتنا خوش قسمت ہے جندے بیٹے نو اللہ نے
اے عزت مقام تے عظمت عطا فرمائیے خوشی خوشی گھر واپس لوٹے آگے اپنی بیوی نو کہندے نے اے اللہ والیے لا قدر ای تو ابن کے الال حالت اج میں تیرے پتر نو ایسی کیفیت دے اندر ویکھیا ہے کہ دنیا دے اندر کوئی ہور اتنا خوش قسمت نو نظر نہیں آندا زیرک بیوی فورن کہندی اے اللہ والے آ مینوں اے تے دس نا تینوں او 30,000 اشرفیاں زیادہ پیاریاں نے یا اے بیٹا پیارا اے آندا اللہ دی قسم اٹھا کے کہنا ایسے بیٹے تو ساریاں دنیا دیا دولتاں قربان کر دیواں 30,000 اشرفیاں دی کیڑی گل کرنی اے آندیاں نے بس پھر او 30,000 اشرفی جڑی اے میں اس بچے نو پڑھان تے ان دی تربیت تے لگا دیتی اے آپ کہندا واللہ ما زیاتہم اللہ دی قسم اے او اشرفیاں تو ضائع نہیں کیتیاں بلکہ صحیح جگہ تے لا دیتیاں آنا میری بہن میری بیٹی انج کر کے بیٹیاں دی تربیت کریا کرنا تیرا بیٹا عالم بن جائے دعا کرنا تیرا بیٹا حافظ قرآن بن جائے عالم با عمل بن جائے اس واسطے اللہ نے قرآن اندر ایک بڑی پیاری دعا دسی ہے دعا بھی کریا کر التجا بھی کریا کر اپنے رب دے حضور التجا بھی کریا کر دعا بھی کریا کر اللہ فرما رہنے والذین یقولون ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہ مینو تانوں اپنی اولاداں دی تربیت صالح کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ جزاک اللہ احسن جزا بڑے ہی مخصوص انداز دے نال استاد محترم سید زین العابدین شاہ صاحب تربیت اولاد دے حوالے دے نال بیان فرما رہے سن